السلام علیکم تمام دوستانو میری طرف تو السلام علیکم تو امید کرے نا تسا خوش ہو سے تے اللہ پاک تو خوش رکھے تے جڑے میں کو دے دے پیو یا سن دے پیو میرا یوٹیوب چینل بھی سبسکرائب کرے سو تے نال بیل دا بٹن بھی دبا سو تاکہ آون والی ہر ویڈیو دی انفارمیشن تانوں ملدی رہے تے دوستو اج سارے کول میلاد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم ہے تے اون دے وچ سارے جو خطیب ہن جو جڑنا بیان کرنا ہے وہن پیر سید جعفر مزمل او انہاں کو سنتے ہیں تے انہاں دے کولوں انہاں دے کلمات سنتے ہیں تے ایمان بھی تازہ تھی سی تے اللہ پاک تو اکو بھی سلامت رکھے تساں بھی سن سو تے اساں بھی سن سو تے او بات سنتے ہیں نبی مختلف معاملات دنیا دے تمام معاملات بھی موجود ہے اس پاک نبی دے پاک ویر دے تذکرہ اس انداز کرنا چاہنا توجہ فرمے سے کئی یقیناً ایسے لوگ بھی ہیں حضرت علی المرتضی شیر خدا دی بارگاہ عجیب جی کیفیت پیش کرے ذہن پہ اس انداز دے وچ گفتگو کرے ذہن پہ کہ نعوذ باللہ من ذالک آپ غریب ہن پہ لیکن میں اپنے ویرا کو عرض کرنا چاہنا سارے پاک نبی دا گھرانا غریب نہیں بلکہ غریب نواز ہے سبحان اللہ غریب نہیں بلکہ غریب نواز ہے توجہ فرمے سے نہیں وہی آدم تائی دا بیٹا تے حضرت امام حسن مجتبی مختلف مفسرین لکھتے ہیں پہ اکابرین لکھتے ہیں پہ تحریر دے وچ ہم یقینا تھوڑے جا الفاظ دا فرق ہے پیا کئی بابے دا تعارف کروانا چاہنا میرا بابا او سخی ہے پیا جب اگر کوئی شخص انہاں دی بارگاہ دے وچ اگر سائل بن تے آوے جھولی پھیلا تے آوے دست پھیلا تے آوے ایک دفعہ جڑا آندا جو ہے والو کو منن دی لوڑ نہیں پوندی بلکہ او وی وڈا سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ کمال نواب دھرتی تے سہ پہ ہو سے نواب دھرتی تے سہ پہ ہو سے علی دے ورگا نواب کوئی ایویں نہیں سہی میں بالکل نہ بن سکے توجہ فرمائے سو قبلہ ہی میں گال نہ بن سی سبحان اللہ سبحان اللہ اے سر ہے مصطفی ہے ایتھے ہی تا پتہ لگ ویندا ہے سبحان اللہ سبحان اللہ ایتھے ہی تے اپنے دا پرائے دا پتہ لگدا ہے ایتھے ہی تا خون دا پتہ لگدا سبحان اللہ ایتھے ہی تے اپنے تے پرائے دا پتہ لگدا ہے ایتھے ہی تا خون دا پتہ لگدا ہے پیا میں جس سونے نبی دے ویر دا تذکرہ سنائے نہ بیٹھا توجہ فرمائے سو میں اپنے دوستاں کو اے بھی عرض کرا حضور دے غلاماں کو قران مجید رب کریم نے یقینا اپنے حبیب دے قلب اثر دے تے نازل فرمایا ہے تمام پاک قران دے وچ تمام صحابہ دے وچوں جنہاں دا سب تو زیادہ ذکر ہے پیا اللہ دی پال نبی تر یتیم دے ویر مومنا دے ویر مرد کلندر فاتح خیبر سامنے ذکر علی ہوئے معالج کہیں ہسپتال نہیں بیٹھا کہیں ولی دی بارگاہ آ تا سہی دھڑکنا بھی تیری ای میں بالکل برابر چلن پائے ویسے تیرا تیرے تو میرا خون بھی پاک بھی پاک سبحان اللہ سبحان اللہ عزیزان گرامی توجہ فرمائے سو میں عرض کرنا چاہنا حضور دی حضور پر نور دی بارگاہ دے وچ اپنے عقیدت پیش کرنا چاہنا اے بھی عرض کرے سا میں چونکہ سا اپنے خاندان والے لوگ نا اپنے خاندان دی تعریف ڈاڑھی کریں دے میرا دل بھی آدھا بیٹھا ہے میرا دل بھی آدھا بیٹھا ہے اسا فقیراں دے یقین نساں دے وچ کربل دے پیر دا خون ہے پیا ول جڑے کربل دے پیر دے غلام بیٹھے نہ تے چاہ تے سینے دا زور لا تے بولے سبحان اللہ عزیزان کر
توجہ فرمیسو میں جناب دے سامنے عارضے کرنا چاہنا سخیان دے بادشاہ دا ذکر سنے نہ بیٹھا سخیان دے بادشاہ دا ذکر سنے نہ بیٹھا لاج پال نبی دے ویر دا ذکر سنے نہ بیٹھا مومنہ دے پیر دا ذکر سنے نہ بیٹھا کل ایمان دا ذکر سنے نہ بیٹھا نواب دھرتی تے سوپ حسن علی دے برکہ نواب نواب دھرتی تے سیپ ہے حسین سبحان اللہ علی دے ورگا نواب نواب کوئی نہیں علی ولی دی فضیلتاں دا دارائن وچ کوئی حساب کوئی سبحان اللہ علی ولی دی فضیلتاں دا دارائن وچ کوئی حساب کوئی سبحان بنجر نہیں تھی دی جی میں تو ساتھ میں تھل لالے دعا ماں منگ دے بیٹھے جے ساری زمین کو پانی دی لوڑے مولا بران رحمت عطا فرما اگر دل دی زمین کو عباد کرنا چاہنا ہے تول ذکر علی پڑھ چا ذکر علی سن چا نعرے حیدری جی میں بنجر زمین ہوگی نا بنجر زمین کو آباد کرن دے واسطے اللہ سبحان اللہ خاص کر سارے تھل دے وچ رب دی رحمت دی کیڑی ضرورت سبحان اللہ اگر دل دی بنجر زمین کو آباد کرنا چاہنا سبحان اللہ تول قبلہ ذکر علی سبحان اللہ مرتضیٰ پوچھو ذکر علی کیویں سبحان اللہ کیویں ذکر علی میں اکثر نماز پڑھسے اون دے وچ وی علی دا ذکر ہے قران پڑھسے اون دے وچ وی علی دا ذکر ہے درود پڑھسے تے پڑھسے علی دا ذکر ہے سبحان اللہ بے شک اللہ تعالی تہاڈی تے میری حاضری تہاڈی تے میری کاوش جستجو اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے میرا خیال ہے تقریباً کوئی 40 تو 45 یا 50 منٹ دی نوکری تھی گئی ہے اللہ قبول فرماوے چا ہن محبت نال اپنے ویران کو اجازت دین سب ایک بھائی جگہ تے بھی پہنچنے یہ سبق سناونا ہے یہ گال سناونی ہے یہ سہرا سناونا ہے کیونکہ سا کو آندا جو ایک سہرا سبحان اللہ سبحان اللہ تعریف مصطفی سبحان اللہ سبحان اللہ کیونکہ سادہ ایمان ہے عبادت بھی ہے دین بھی ہے سبحان اللہ مصطفی اللہ تعالی نوکری قبول فرما آمین